ایک ہستی دی شہادت دا دن آ گیا ہے تینوں جویں یوم کربلا دے دن یاد جویں حسین دا دیہڑا یاد ہے نبی دا او خلیفہ جڑا دماد مصطفیٰ بھی ہے امیر المومنین بھی دا بھی نا یاد ہونا چاہیے او دے تیری کرم ہونا چاہیے اللہ دا واسطہ ہے امام حسین دا ترے دیاڑے پانی بند رہا ہے اسا الحمدللہ مولا حسین دے نوکراں سامنے آئے تے حضرت عثمان غنی ذنو رہن ہوئے جدا 40 دہاڑے پانی بند رہا ہے اے بھی مظلوم مدینہ ہے میرے مصطفیٰ دے شہر مدینے میں خون دی ہولی نہیں کھیڑن دیتی اپنی جان تے کھیڑ گیا ہے اے بھی یاد رکھے آئے جب مولا علی نو پتہ لگا ہے حضرت عثمان دے خلاف باغی بھی آ گئے نصبی بھی آ گئے خارجی بھی آ گئے وہ میرے پیر علی نے حسن حسین دی ڈیوٹی لائیے فرمایا پتر درباراں چالو عثمان غنی دی حفاظت واسطے پیرے تے کھڑے ہو جاؤ دشمناں دے پارے حضرت نہیں دتے جاندے سجنا دے پارے دتے جاندے نے پیر علی فرما رہے نے پترو پارا دیو محمد دا یار بھی ہے دماد رسول بھی